إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا إله إلا الله وحده بوحدة بأحدي الذات والصفات صفاته العليا على الإطلاق ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على
إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز علماء کرام، گرامی قدر سامعین، جمعیت اشاعت التوحید والسنہ دے گفتگو اردو چ کراں یا تسی اتھے ایٹھے ہو یا کدیں لگے گئے ہو؟ نہیں، میں یہ نہ پوچھنا چاہتا، میں یہ پوچھنا چاہتا با تسی اتھے ہی ہو یا کدیں لگے گئے ہو؟ اتھے ہی ایٹھے ہو؟ میں تو سمجھا کوئی لکڑیاں ایٹھیاں سامنے کوئی. ای میں پوچھا اس واسطے وے بھائی سٹیج سیکٹری صاحب اردو چ گفتگو کر رہے تو میں سمجھا شاید تھمے آلی یا اس علاقے یا تھانے چکڑالے دے لوگ کو لکھنؤ چو پاس کرائیں اردو ادب، شاید کو میں مت کو اردو چی گفتگو کر گنا تو اپنی بولی چ ٹھیک ہے کو ہاں نہ تا کرے سو ہو. ہاں میں تساں آکھی با اگیرے تھی وہ تا تساں کو نہیں تھی منا اے پتہ نا ماں تسی کدے نمبی تھی وہ تا میں تساں ایک گل سنا سٹینا. ایک بندہ ہے نا وہ چلی تے اج کے روٹی کھیندا ہے، تو سمی کدے کھادی؟ جس وقت تک تسی باذوق نہ ہو سو نا آمن آلا کوئی تقریر نہیں کر سکتا. ان جو بات بار درخت کھلوتے بندہ اتھیں ہی کھلو رویا. اتنی بندہ تکلیف کر کے آوے اللہ تعالیٰ تساں بھائیاں دا آمنا بیٹھنا اے سننا اللہ اپنے دربار عالی وچ قبول و منظور فرمائے. بڑی مشقت تے تکلیف اٹھا کے تسی آئے ہو تے کدے تھوڑی جی تکلیف ہور بھی کرو تو انشاءاللہ کم ٹر پوسی. وہ چلی تے ٹکر کھیندا ہے نا اس دی والدہ اس نو آکھے اگا اس نو اگائیں کرنا ہو وہ ساتھ آدھی پچھائیں تھی. سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مقدس مطہر عنوان نال معنون اج دا اے خوبصورت پروگرام سیرت آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی ای ایک بے کنار سمندر ہے. اس سمندر دا کوئی کنارہ کوئی نہیں.
لکھن والے لکھتے پے تے 15ویں صدی ویندی پئی لکھن والوں دی، اج تک لکھاری لکھیندا آندا لکھیندا آندا لکھیندا آندا، لکھن والا اپنے قلم نال، ادیب اپنے ادب نال، خطیب اپنی خطابت نال، ہر کوئی اپنے اپنے ذوق اور شوق نال آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی سیرت دا تذکرہ کریندہ آندا کریندہ آندا کریندہ آندا، لیکن میں عرض کیتی اس دا کنارہ کوئی نہیں، لا یمکن الثناء کما کان حق، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اور متا کوئی یہ سمجھے کہ بیان کرن والا لکھن والا کوئی سیرت نگار اپنی پوری زندگی صرف کر دے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر نال، آپ دے تذکرہ مبارک نال، آپ دی سیرت دے تذکرہ نال، اللہ دی قسم کھا کے آدھا ساری دنیا لگی رہے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے وجود مقدس مطہر منور دے نال، ایک جڑا وال آپ دے جسم مبارک نال لگا ہویا ہائی، او وال دا سرا جسم دے جس حصے نال ٹچے منسلک تے متصل، ساری دنیا دے لوگ، ساری کائنات دے لوگ، انسان، جنات، ملائکہ، یہ سارے رل کے ہکا اسے دے بارے چ بیان کرن لگ پمن، اے مقصد دن پر کما حق ہو، اس دی توصیف دا حق کوئی نہیں ادا کر سکتا۔ اس بے کنار سمندر دے وچوں میں جڑی آیت کریمہ تواڈے سامنے پڑھی ہے نا، اس دا تعلق بھی میرے نبی دی سیرت نال ہے، اور اس بے شمار عنواناں وچوں ایک میرے نبی دی سیرت دا عنوان ہے کہ خلاق عالم نے انسانیت نو اپنے نبی دے نال مخاطب ہون دا طریقہ دسا۔ بس تساں میرے نبی نال گل کرنی تا کنجے کرنی ہے، کس طریقے نال کرنی ہے، کدیں تا منع کیتا نہ لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا، اوے لوگو انج نہ پے کرائے جس طرح ایک دوسرے نو آپس وچ بلیندے ہو، اے فلاں بن فلاں ارا، اے فلاں میری گل سن، نا میرے نبی نو انج نہیں سدنا، انج نہیں گل کرنی، مخاطب نہیں انج کرنا۔ اے اللہ
اپنے نبی نال گل کرن دا طریقہ دسیندا. کیوں؟ اے مقام اتنا، اے منصب اتنا میں کہ اگر لا شعوری طور تے بھی نہ جاندے ہویاں بھی اگر کسی بندے کو لو اس ہستی دے بارے ادنا تو ادنا کم تو کم تر درجے دی بھی اگر کدیں گستاخی ہو گئی تو ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، ساری زندگی دی کیتی کرتی ہر شے برباد ہو ویسی. اس واسطے اس بربادی تو بچامن واسطے پروردگار عالم نے اپنی لاریب کتاب وچ نبی اکرم سارے پڑھ سو تتا. تسی یقین کرو میں بڑا شدید بیمار ہوں. میں اج کو 10-15 دن تو بعد پہلی باری میں پچھلا جمعہ بھی اپنا کو نہیں پڑھایا، لیکن تسی تھوڑا جہا اتنا تو کر سکسو نا کہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی آوے تو پڑھ گن سو صلی اللہ علیہ وسلم. انشاءاللہ اے جتنا تسی پڑھ سو اتنی اللہ دی رحمت بسی. پروردگار عالم نے اس آیت مقدسہ وچ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں 5 صفتاں ذکر کیتیاں. کتنیاں؟ 5 صفتاں ذکر کیتیاں. شاہد، مبشر، نذیر، داعی اللہ اور سراج منیر. یہ صفتاں بیان کرن تو پہلے طرز تکلم بیان کیتا، تخاطب دا طریقہ بیان کیتا. اللہ پاک نے فرمایا میرے نبی نال گل انج کرنی جنج میں اللہ کریندا. اللہ پاک کس طرح مخاطب فرمائندے توجہ فرماوے ہو. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اے صفتاں بیان کرن تو پہلے او طریقہ دس دیتا. اوے لوگو دنیا دا بھی قانون ہے، دنیا وچ بھی اے اصول ہے. با ادب با نصیب ہوندا ہے، بے ادب بے نصیب ہوندا ہے. ادب نال نصیب وددے نے، بے ادبی نال نصیباں تے خزاں تاری تھی ویندی ہے. خیال پہ کرائے میں اللہ واں، میں خالق ہاں. آمنہ دا لال میری مخلوق ہے، میں معبود ہاں او میرا عابد ہے. میں مسجود ہاں او مین سجدے کرن والا ہے. او اپنی تخلیق وچ میرا محتاج ہے، اپنے معاملات وچ میرا محتاج ہے، کھاون پیون وچ میرا محتاج ہے، ضروریات زندگی وچ میرا محتاج ہے. مخلوق ہے، میں اس دا خالق ہاں. یا انجا سمجھو اللہ دسنا ہے چاندن جویں دنیا دے لوگ
چھوٹے واسطے اے ادب ہوندا ہے کہ چھوٹا وڈے نو کدے نا لے کے نہ بلاوے، اے بے ادبی دے زمرے وچ آندا ہے۔ چھوٹا ہمیشہ وڈے نو بلاوے، ادب دے نال بلاوے، چھوٹا بھائی بڑے بھائی نو بلاوے ادب نال، بیٹا اپنے والد نو اگر نا لے کے بلاوے ادب والا ہو سی نا، بے ادب شمار ہو سی۔ شاگرد اپنے استاد نو نا لے کے بلاوے او بھی بے ادب شمار ہوندا ہے۔ میں آلے پاسے تکو ایک بندہ گیڑ چ وڑے تے تسی تکو جتیاں تے نو چاون ویندے پے۔ ناراض تے نہ تھی سو، میں ڈردا بھی ہاں چکڑا لے لے کولو، ٹائم بھی کوئی نہیں نہ ہوندا۔ اللہ اکبر اللہ اکبر۔ چھوٹے نو چاہیدا ہے وڈے نو ادب نال بلاوے، جے نا لے کے بلاوے تب بے ادب شمار ہوندا ہے میرے بھائیو۔ لیکن ایک سوچن دی گل ہے، اللہ تا اللہ اکبر، اللہ اکبر، اگر او اپنے نبی نو نا لے کے بلا بھی دے تب ادبی کوئی نہیں۔ لیکن مسلمانوں، مفسرین اکرام اللہ انہاں دیاں قبراں منور فرمائے، او فرمیندن اللہ چاہوے او نا لے کے آکھ سکدا ہائی وڈا جو ہویا اللہ اکبر جے ہویا، الکبیر المتعال جے ہویا، اس نو تا حق بھی حاصل ہائی، لیکن اس بھی انج نہیں کیتا۔ کیوں نہیں کیتا؟ اس نے اپنی مخلوق نو ایک گل سمجھائیے، میں اللہ اکبر ہو کے آمنہ دے لال نو انج نہ بلیندا، بات ہور کیڑا ہے جس نو اے حق چا دیواں کہ او انہاں نو انج پیا بلاوے بے ادبیاں تے گستاخیاں دے نال، نہ لے لے کے پیا سدا مارے، لاؤڈ سپیکراں نو کھولے تے بات نہ لے لے کے سد پیا مریندا ہوے۔ نا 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 انج نہیں کرنا۔ اللہ ایک گل سکھیندا پیا مین تے تہن، اور ذرا قرآن مجید چاہ ونجو مسلمانوں، ذرا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا مقام پہچانو، میرے نبی دا منصب ویکھو، میرے نبی دا درجہ ویکھو، میرے نبی دی درجت ویکھو، میرے نبی دا اعلیٰ مقام ویکھو۔ قرآن مجید وچ اللہ نے تقریباً کم و بیش 5 پیغمبراں دا ذکر کیتا ہے، لیکن انہاں 5 پیغمبراں نو رب ذوالجلال نے جدو مخاطب فرمایا ہے، اللہ پاک نے نا لے کے بلایا ہے، فلاں پیغمبر نو بلایا، اس پیغمبر نو بلایا۔ میں مثال دیندا قرآن مجید دے اندروں، رب ذوالجلال نے اساں ساریاں دے ابا جان، پہلا انسان ابو البشر، انساناں دی جڑ تے مڈ تے بنیاد حضرت سیدنا آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام، او جنتاں وچ رہندے پیون، اللہ کھیا بنجو اے جنت تہان دے دتی ہے، کھاؤ پیو تہاڈی مرضی، جتھے ٹر دے پھر دے وتو۔ اللہ پاک فرمایا یا آدم، نہ لیا کہ نہیں، یا آدم اسکن انت وزوجک الجنہ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا هذه الشجرہ فتکون من الظالمین۔ آدم اے جنتی تو تیری گھر والی اتھے رہو۔ عرض کرنا چاہتا اللہ نے نا لے کے بلایا یا آدم، بات تھلنا ٹراؤ۔ ایک پیغمبر ہے جس نو آدم ثانی آکھیا ویندا ہے، دوسرا آدم حضرت
پڑھے لکھے لوگ بیٹھے ہو. حضرت نوح علیہ نبینا علیہ الصلوۃ والسلام اے آدم ثانی پیغمبر ہے. انہاں دا تذکرہ اللہ نے فرمایا سورۃ ہود وچ بڑی تفصیل آندی پئی ہے. پروردگار عالم دا اے او پیغمبر ہے جیڑا پیغمبر 9.5 صدیاں 950 سال ایک دن نہیں 2 دن نہیں 3 دن نہیں ایک سال نہیں 2 سال نہیں ایک صدی نہیں 2 صدیاں نہیں 9.5 صدیاں. بندہ جے گنن لگ پوے تا اللہ دی قسم ہے بندے دے جدندنو پرسیو آویندا. ایڈا لمبا عرصہ ہے بات انج بھی نہیں ایک جمعے والے دھیاڑے واز پیا ہوندا ہے یا سالے تو بعد سیرت دا جلسہ پیا ہوندا ہے, سالے تو بعد توحید و سنت کانفرنس پئی ہوندی ہے. نہیں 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 اے او اللہ دا پیغمبر ہے جس 9.5 صدیاں دے اندر او خود پیا دے رب دعوت قومی لیلا و نہارا. میرے پروردگارا اے جڑی میری زندگی دے 950 سال پہ گزر دینی انہاں وچ انج نہیں کہ میں جمعے والے دھیاڑے واز کیتا ہے یا میں رات نو من کے کدیں درس چا دتا ہے. نہیں نہیں دعوت قومی لیلا و نہارا. دن آیا تا میں توحید دا پیغام سنایا, رات آیا تا میں سنایا. جڑا میں رائے تو مل گیا میں اس نو سنایا, جڑا کچھ سنت وچ لگا پیا میں اس کول بن کے سنایا, زمیندار دی زمین تے بن کے سنایا, دکاندار دی دکان تے بن کے سنایا. مولا لوگاں دے تا ٹائم ٹیبل ہے نہیں پر میں تیری دعوت دے من وچ کوئی ٹائم ٹیبل دا پابند بھی نہ رہوں. دعوت قومی لیلم و نہارا. میں تا اس کم واسطے رات تے دن ہکو کر دیتا. نہ میں رات ویکھی نہ میں دن ویکھا, نہ میں آرام دا ٹائم ویکھا, نہ اجالا ویکھا نہ اندھیرا ویکھا, نہ دیوں چڑھیوں ویکھا نہ لاندا ویکھا. مولا جتھے کوئی جھل گیا اتھیں میں اس نو آکھیا اعبد اللہ ما لکم من الہ غیرہ. اعبد اللہ. جلالین العلامہ سیوطی رحمت اللہ علیہ لکھدا اعبد اللہ اے وحدو ہو عبادت کرو ایک اللہ دی, جھکو ایک اللہ دے سامنے, نکو کرو ایک اللہ دا, سجدہ کرو ایک اللہ دا, نظر تے نیاز دے وہ اعبد اللہ. مالی ہوئے جسمانی ہوئے بدنی ہوئے قولی ہوئے لسانی ہوئے کوئی بھی عبادت کرنی ہے تو اعبد اللہ ہکو اللہ دی کرنی ہے. اے ایک گل چاہ کے وداما ایک کول پیا بینداما دن تے رات ہکو کیتی کھلو تائیں. دعوت قومی لیلم و نہارا. اے او اللہ دا پیغمبر ہے کردیاں آخر اللہ نو پیادا مولا میں انہاں سناندا رہیا میرے پالن ہارا. فلم یزدہم دعائی الا فرارا. میں جتنا انہاں نیڑے لاون دی کوشش کریندا اے اتنا میرے کول دور بھجدے ویندے. میں آدا نیڑے آؤ آدن کوئی نہ وہاں دیئے سنتے پے ہو آج بھی یہ نہیں آدے نیڑے نہ لگایا مولی عبدالقدوس اور دے نو توبہ انہاں دے تا نیڑے جیڑا گیا بس گیا. لیکن مسلمانوں اے گل کو نمی نہیں جے تسی پریشان تھی وہ نا تسی بڑے پریشان تھی دے ہائے کہ بن گیا کہ ہو گیا لوگ کے پیا دن سن لوگ کے آدن. نا میرا بھائی اے چوڑا جس بھی پایا اے چوڑا جس بھی پایا نا
تے اس دے چولے تے انگلیاں اٹھ دیاں راسن، لیکن اے دنیا واسطے تا پایا نہیں، پایا اس سے واسطے وے، تے اس دے پچھے اگر کوئی کسے نو تکلیفاں دیندا اللہ اپنی رضا واسطے سمن دی توفیق عطا فرمائے، اچھی آمین آکھو۔ ساسو اے پچھلے پیدن کوئی نہیں، تبدیلی دا زمانہ آیا ودا توں کے ودا گلاں کریندا، او اللہ دا پیغمبر جڑا ایڈی محنت کیتی کھلوتا ہے، اللہ دی شان ویلا گیا، اس چاکھیا مینڈی اکھاں دے سامنے مینڈے حکم دے مطابق ایک کشتی بنا چاہتے جڑے نال ودے نی موحدین دی جماعت، انہن کشتی چا سوار کر ود اگلی گل میں کر گھندما، اللہ دا پیغمبر کشتی وچ کشتی پیا بنیندا تیاری پئی ہوندی ہے، ادو اللہ دے عذاب دی تیاری پئی ہوندی ہے، اللہ عذاب الہی تو بچائے، اچھی آمین آکھو، اللہ اپنی پکڑ کو لو بچائے، اے تیاری پئی ہوندی ہے، ادے کشتی تیار ہوئی ہے، ادے او تیاری پئی ہوندی ہے، اللہ دس دیتے فارت تنورو ہے جڑے معاملے ہو گئے توت کشتی چڑھ ونجے پیغمبر، اللہ دا پیغمبر کشتی چڑھ گیا، نال موحدہ نو چڑھا گدا ہے، ہن کشتی چڑھے ہے تے کشتی چڑھ کے اللہ دا نبی کے پیا پڑھدا ہے، بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور الرحیم، اللہ دا نبی ہے، اللہ دا نبی پیادا بسم اللہ مجریہا ومرساہا، دس دتا آمن علی انسانیت نو آدم ثانی پیغمبر نے ایک گل سمجھا دیتی ہے، اے لوگو کشتیاں دا چلاون والا بھی پلے نو کھنو اللہ دا کدیں او خدا دے بندے او می بس پوسنے سیاسی جلسے تویندے ہو راندے ہو سو، اے ہن انج صوفی بنے بیٹھے نکھی نا زندگی کدے نہیں گئے، تے میں تکیندا رہندا کدے نہ ہو گئے تے او جت کے ہنجے ٹر گئے نتھو، اللہ اکبر اللہ اکبر، کشتیاں دا چلاون والا نہیں، مزہ نہیں آیا، مزہ نہیں آیا، کشتیاں دا چلاون والا، بیڑیاں نو تارن والا، کھلارن والا، لنگر ارداز پیا کریندا ہے، کشتی دا ملا اپنی کشتی تے جہاز نو او ہے اڈیا رسا ہے، نال ہے او جیا چپو بنیا ہویا، او اڈے وگیندا ہے، حقیقتاً اس دا آسرا کس تے ہوندا ہے، انہاں رسیاں تے کوئی نہیں ہوندا، بسم اللہ مجریہا ومرساہا، اے پیغمبری سبق، پیغمبری سبق، پیغمبر دا دسا ہویا سبق، اے لوگو بیڑیاں نو تارن والا بھی اللہ، پار لاون والا بھی، وت کیڈا پھپھورے انہاں لوگاں دا جڑے پیغمبری تعلیم دے خلاف پیا کریندا ہے، آدا ہے یا بہاول حق تے بیڑا دک، یا معین الدین چشتی لگا دے پار کشتی، اللہ دا نبی آدا ہے کشتیاں نو پار لاون والا کون ہے، اللہ اس نو نادان نو ہدایت دے دے وے، آمین آکھو چاہ خدا دا نام ہے او دل چو کڈ سٹو ہر شے، آکھو اللہ اس نو ہدایت دے دے وے، آمین آکھو چاہ، آکھو چاہ، آکھو چاہ، ڈڈو آکھو چاہ، اساں دشمن کوئی نہ میرے بھائی، اساں تا خیر خواہاں، اللہ دا نبی فرمیندا ہے صلی اللہ علیہ وسلم الدین النصیحہ، دین تا خیر خواہی دا نام ہے، اللہ دی قسم ہے میں اپنے بھائی دے اس گھر وچ جلسے واسطے کسے نو زج کرن واسطے نہ آیا، خیر خواہی واسطے آیا، انسانیت دی خیر لے کے آیا، اور میرے بھائیو اس کائنات وچ سب تو وڈی خیر اللہ دی توحید ہے، اچھا آکھو، آکھو بے شک
اللہ دا پیغمبر کے فرمائندہ بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور الرحیم. ایک کشتی ٹردی پئیے کینڈے سہارے تے، کینڈے سہارے تے. اللہ دا نبی اپنی کشتی اللہ دے حوالے پیا کریندا ہے. ٹر پئیے کردیاں کردیاں اللہ دے پیغمبر نے ویکھیا سامنے جتھے لوگ غرق پہ تھیندے اس کنارے دے اتے اللہ دے پیغمبر دا سکا پتر کھلوتا ہویا. سکا پتر ہے، سلبی پتر ہے حضرت نوح علیہ السلام دا. او سامنے نے حضرت نوح علیہ السلام تکیندے پین، موجاں اٹھ دیاں پئیاں نے، لوگ غرق تھیندے پے نے. ہائے ہائے موج اٹھی آندی ہے، میرا لخت جگر بھی غرق کر دے سی، میرا لخت جگر بھی بچے تباہ و برباد ہوئے سی. اللہ دے پیغمبر تکا ادو موج اٹھی ہے، ادو کنان کھلوتا ہویا ہے. اللہ دا پیغمبر فرمائندہ یا بنی ارکم معنا، یا بنی ارکم معنا لا تکن مع الکافرین. او میرے پترا، او میرے پترا اج اوہ بچسیا جڑا میرے کشتی چاہوے سی، ورنہ بچن دا ہور راہ کوئی نہیں آ، ہور رستہ کوئی نہیں آ. انہاں نال نہ منج نہ منج نہ منج، انہاں نال جنہاں نال تو ویندا پیا ہے انہاں اتھے بھی غرق تھیم نہیں تے اگے تا انجے ہی غرقا انہاں واسطے تیار پیا ہویا. لا یا بنی ارکم معنا، میرے نال آ ونج میرے پترا، میرے نال آ کے سوار ہو ونج. لیکن پتر ہائی غیر اللہ تے تکیہ کرن والا، غیر اللہ دے سہاریاں تے جیون والا، غیر اللہ دے ناں تے منتاں کھا کھا کے او بندہ جڑا غیر اللہ دے تکیے کیتی کھلوتا ہے. ہن چھیکڑ ویلے سامنے پانی دیاں موجاں اٹھ دیاں پیاں نے، طوفان اٹھا کھلوتا ہے. بات بھی کیا دے ساوی لا جبل یاسمنی من الماء. ابا غم نہ کر، ہے تکیندا پیاں ہیڈا وڈا جودی پہاڑ ہے، کتھے پہاڑ دی چوٹی کھلوتی ہے. ایک ایڈا ہی پانی رڑدا رڑدا کیوں نہ لگاوے، آخر پہاڑ پہاڑ ہوندا. بات میں ساوی لا جبل، میں اس پہاڑ تے چڑھ ویساں. اے پہاڑ یاسمنی من الماء، اے من پانی کولو بچا گنسی. آخر ہائی نہ مشرک کہ ہائی مشرک ہائی سہارے غیر اللہ دے ڈھڈیندا ودا ہائی. ہن بھی غیر اللہ دے سہارے تے اس آسرے تے کیا دا یاسمنی من الماء. اللہ دا پیغمبر فرمیندا کوئی نہ میرے پترا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم. اج کوئی نہیں آ بچدا، اج اوہ بچ سی جس نوں کون بچے سی جی. او پچھلے بھرا تا اللہ دا نام ہے، اللہ دا نام تا گھنوں چاہ کون بچے سی. لا عاصم اليوم. میں اتھے کدے کوئی جوار باجرہ کھلوتا کو بٹیرا ایٹھا ہویا تسی نا گھن والا تو نہ سمجھا، بندے ہی نہیں پہ سن دے. لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج، حال بینہم الموج فکان من المغرقین. اللہ دا قرآن نے مسلمانوں، اللہ دا قرآن نے، اور یقیناً تساں میرے بھائیاں بزرگاں دا عزیزاں نوجواناں دوستاں دا اس گل تے تا پکا ایمان ہے نا. اس کائنات وچ پکی سچی سچی کھری کتاب، اچا کھو کیڑی کتاب ہے؟
کیڑی کتاب ہے؟ مسلمانوں لوگ آدن فلانی کتاباں چ لکھا پیا، فلانی کتاباں چ لکھا پیا، فلانی کتاب چ لکھا پیا۔ او میرے بھائیو، او میرے بھائیو، ان کتاباں پیچھے چا رکھو، اساں انج نہ آکھ دے فلانی چ لکھا پیا، فلانی چ لکھا پیا مولانا حسین علی دے قافلے دا ہر فردادا۔ اے لوگو کتھے لکھا پیا؟ اچا آکھو کتھے لکھا پیا ہے؟ قرآن چ لکھا پیا ہے۔ ہن مرضی تواڈی ہے، اس پاسے ویندے ہو یا کتاباں والے پاسے ویندے ہو؟ کیڑے پاسے ویسو؟ پکی گل ہے، او پکی گل ہے۔ ہاں ہاں تیری جدا پسند، میری جدا پسند، تجھے خودی پسند، مجھے خدا پسند۔ تیری اپنی اپنی قسمت ہے میرا بھائی، نہ میں تیرے نال لڑدا ماں، نہ طنز کریندا، طنزن نہیں، میں تا دعوت عام دیندا۔ آ میرا بھائی، لوگاں دیاں کتاباں نو چھوڑ، اللہ دی کتاب دے پیچھے آ۔ اتبع ما اوحی الیک، اس آکھیا میں نہ آدا او پہ آدا، تے آکھدا بھی امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پہ آدا۔ اتبع ما اوحی الیک، اتلو ما اوے وتلو ما اوحی الیک بان اتلو القرآن۔ یہ کون پہ آدا؟ اللہ پہ فرمائے۔ گل تا کدیں بہت لمبی تھی گئی تے میں تا اللہ دا پاک پیغمبر کے فرمائندہ ہے لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین وقیل یا ارض ابلعی ماءک ویا سماء اقلعی، سمجھا، وغیض الماء وقضی الامر واستوت علی الجودی وقیل بعدا للقوم الظالمین قال یا حضرت نوح علیہ السلام اتھے تک کا پتر پیا ویندا اس پاسے، او غرقم اللہ دا پیغمبر آدا او میرے پالن ہارا ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین۔ میرے پالن ہارا، اے میرا پتر ہے، میرے گھر چ جمیا ہے، میرے گھر دے آنگن چ کھیڈا وے، میرے گھر دے بیڑے وچ بڑا ہویا، میرے گھر دی چھت دے تھلے بڑا تھیا ہے۔ میرے پالن ہارا ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین، سارے حاکماں چ بڑا حاکم بھی تو میں، میرا پتر ہے میرے مولا، پتر ہے میرے مولا، تو آکھائی تیری اہل نو بچا گنساں، اے میرا پتر ہے میری صلب چو اس جنم لے آئے، میری بیوی دی کھوک چو جنم لے آئے اس بچے نے۔ اللہ پاک فرمایا ہن جواب سنو مسلمانوں، اللہ اپنے پیغمبر نو نہ گھن کے پیا بلیندا ہے، نہ گھن کے مخاطب پیا کریندا ہے۔ آدم اول نو بھی نہ لے کے بلایا، آدم ثانی دا نمبر آیا۔ اللہ پاک نے فرمایا یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح۔ اے میرے نوح پیغمبر، ہن پہلے تا اللہ نہ گھن کے بلایا، بات نہ لاکھیا لیس من اہلک، میرے پیغمبر اے تیری اہل وچوں، اے تیری اہل وچوں نہیں ہے، اے دنیا دا قانون ہے، دنیا دا قانون ہے۔ مسلمانوں، چودھری دا پتر چودھری ہوندا، ملک دا پتر ملک ہوندا، سرداراں دا پتر تھکے تا نہ ہو پے، سردار دا پتر سردار ہوندا ہے، مولوی دا پتر نہیں ہوندا، کوئی ضروری نہیں۔ ہاں اگلی گل ہے پیران دا پتر، آکھو آکھو پیران دا پتر،
پاویں داڑھی نہیں تاں بھی صاحب زادہ ہے، نماز ایک نہ پڑھے تاں بھی حضرت جی اور دے، لختے جگر صاحب زادہ صاحب حضرت پیر سائیں، ہاں جی پیران دا پتر پیر ہوندا ہے۔ لیکن اللہ پاک فرمائیں اے دنیا دے لوگو، اے دنیا دے ہاں تا ابوت دے رشتے چل دین، باپ دادے آلے رشتے چل دے ہوندے، اے دنیا وچ ابوت دا رشتہ ہوندا ہے۔ اللہ پاک فرمائیں میرے نال ابوت دے رشتے نہیں چل دے، نبوت دے رشتے چل دے ہوندے۔ کیڑے رشتے؟ ہاں اے فلانے دا پتر نہیں نہیں نہیں، اے فلانے حضرت اور دا پتر نہیں نہیں نہیں، اے فلانے حضرت جی دا پتر نہیں نہیں نہیں۔ اللہ فرمائیں میں تا اے ویکھدا اے فلانے حضرت دا نہیں، اے فلانے نبی دے نال رلن والا ہے، نبوت دا رشتہ ہوندا۔ میں اے نہ تکیندا اے بڑے دا پتر ہے یا نکے دا پتر ہے، امیر دا پتر ہے یا غریب دا پتر ہے، میں تا اے ویکھدا اس دا تعلق میرے نبی نال کتنا ہے۔ جتنا تعلق میرے نبی نال ہو سی اتنا اس دا تعلق میرے نال ہو سی، تے جتنا میرے نبی تو کٹ ویسی اتنا میرے نالوں بھی کٹ ویسی۔ نبوت دے رشتے چل دین، ابوت دے رشتے نہیں چل دے۔ عرض کرنا چاہندا ہوں حضرت نوح دا نمبر آیا، نہ گن کے بلایا، بات ذرا تھلے آ جاؤ۔ اللہ دے پیغمبر دے دادا جیون حضرت ابراہیم علیہ السلام پتر دے گلے تے چھری چلامن لگا، رب ذوالجلال فرمایا نادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ بات اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اور طور تے کھلوتے نے، ہاتھ چ سوٹی گھدی کھلوتے، اللہ آپ سدائے او اجرات اگ دے بہانے تے سداوے، اتھے جے پہنچے نے اللہ پاک چا پوچھیا ما تلک بیمینک ما تلک بیمینک یا موسیٰ قال ہی عصای اتوکأ علیہا واہش بہا علی غنمی ولی فیہا معارب اخری۔ موسیٰ علیہ السلام نو اللہ پر کیڑی شے بھی ہتھے چ؟ یا اللہ اے میرا ڈنڈا شریف ہے۔ تسی ہسن لگ پے ہو، میرا ایمان ہے پیغمبر دی ہر شے شریف ہوندی ہے۔ تو سالی نکی جی بولی پئی ہووے تو وہ شریف ہوندی ہے، تے اے ڈنگر بھی شریف ہوندا، ہاں کریم بھی شریف ہوندا، تے پنڈ تے دیہات تا انجے ہی سارے بھاویں وچ راندے دوئے ہون ہیں سارے شریف۔ کو سمجھین دے بھی ہے وہ کہ کوئی نہیں ہے جی؟ گھونگھٹ وچ گل چنگی نہیں ہوندی، چنگی ہوندی ہے۔ پیغمبر دی ہر شے اچھی آکھو اے میری لاٹھی ہے اتوکأ علیہا، اللہ میں پھردا ٹردا رہندا تھک پوندا تے وقت اپنی سوٹی تے ٹیک لا کے تھکیڑا لا کیندا۔ مسلمان ہو جڑا تھک پوے او مشکل کشا تا ہوندا نا، ہیں پکی ہو او جڑا تھک ونجے او مشکل کشا ہوندا۔ اللہ میں بکریاں چریندا تے وقت درختاں نوں مار کے تے پتے جھاڑ کے بکریاں نوں کھویندا، ولی فیہا معارب اخری۔ اس دا ایک میں نہ کر سکتا علماء کول معذرت دے نال۔ تساں چوں کئی بھرا بزرگ بیٹھے ہو سن جنہاں کدے اٹھ رکھے نے، اساں رکھی رکھے میرے والد صاحب رکھی رکھے کہ تسی بائی کو سونے پلیندے رہندے۔ اے جڑے اوٹھی ہوندے نا، اوٹھی پرانے زمانے دے اوٹھی، او جس ویلے گھروں نکلدے نا لمبے سفر تے ویندے ہوندے اوٹھی، تو وہ جڑی سوٹی ہوندی نا کول اس دے او کنارے اتے روٹی بھی بن گھندے تے نال پانی بھی بن گھندے ہوندے، نال اپنی ہر شے بن کے ٹر پوندے ہوندے۔ او آدن ولی فیہا معارب اخری۔ میں اللہ باہر نکلدا نا تے اپنی ہر شے بھی نال گھدی ویندا ہوندا۔ سبحان اللہ۔ یا موسیٰ
حضرت داؤد علیہ السلام نو مخاطب فیتا فرمایا یا داؤد انا جعلناک خلیفتا فی الارض. حضرت زکریا علیہ السلام گھر پتر کوئی نہیں منگ دے پین منگ دے پین منگ دے پین منگ دے پین ندان خفیان ندان خفیان چپ کے منگ دین. خفت الموالیہ ایدہ دے پوترے پھر آئے ٹھر مالے برادری تے رشتہ داری ایٹھیا. خفت الموالیہ من ورائی وکانت امراتی آقرہ فَحَبْلِي مِن لَّدُنْكَ وَلِيًّا يَرِثُنِي وَيَرِثُ مِنْ آلِ یعقوب وَاجْعَلْهُ رَبِّ رَضِیًّا. ہن تک نیس دتا مرضیاں دا مالک ہے. ہن دیمن لگ گئے 120 سال عمر ہو گئی. ہن فیصلہ چا کیتا دیمن دا. مسلمانوں عقیدہ پیا قرآن بنیندا ہے او نہ دیوے تا دیمن والا ذرا اچا او نہ دیوے تا دیمن والا کوئی نہیں تے او دیمن تے آ بنجے توت روکن والا کوئی نہیں ہوندا. بتے خاندانی منصوبہ بندی والے وزیر اپنی خاندانی منصوبہ بندی سمیت ناکام تھی ویندے ہوندے. او دیمن تے فیصلے چا کرے بت او بڑھاپے نو بھی نہیں ویکھدا جوانیاں نو نہیں ویکھدا. ہن دیمن لگا ہے ہن تک نہیں دتا ہے. دیمن لگا تا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیہ. زکریا میں پتر بھی دیندا پیائیں لوگاں نو پتر ڈھیندے نے مولوی نا رکھیں دن پیراں کول ویندے نا رکھ دیو جی حضرت صاحب نا رکھ دیو جی ملکہ کول ویندے کوئی نا رکھ دیو آ چنگا جیا فلانے نا رکھیا کہندے چاچے تے مامے تے پھپھیاں تے خالہ اے نا رکھیں دیا نہیں پھر آرا رکھیں دے ہوندے نہیں. اللہ فرمایا میں ہونا تک نہیں دتا اج میں دیمن دا فیصلہ کیتئی پتر بھی دیندا پیائیں نام بھی آپ رکھ کے منجیندا پیائیں پتر بھی دتئی نام بھی رکھ کے دتئی بت میں تیرے پتر نو نبی بھی بنے سا. بندہ صبر دا گھٹ بھر ونجے تا دیندا اے تا ہویا بیچارہ نا صبرا نا جے اتھو منگدا ہے تے وت چھوڑ کے ٹر پوندا کدے کسے قبر دے دروازے تے کدے کسے مزار دے دروازے تے کدے غیر دے دروازے تے دہائیاں تے دستکاں دیندا. او میرا بھائی اے قرآن دسیندا پئی او نہ دیوے تا دیمن والا تے او دیوے تا وت روکن والا کوئی نہیں ہوندا. لہذا اس دا در چھوڑ کے کسے غیر دے در تے نہیں بننا نہیں بننا نہیں بننا. مردہ مر جا اس دا دروازہ چھوڑ کے نہیں بننا. اب بہرحال عرض کرنا چاہندا ہاں انہاں اللہ نے مخاطب کیتا فرمایا یا زکریا بات جڑا پتر دتا ہے ہن بڑا تھی ہے والد تا ضعیف ہو گیا ہے. اللہ فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوہ نہ لے کے بلایا ہے. بت دن قیامت دا ہونا ہے اللہ دے دربار وچ پیشیاں ہوندیاں پیاں. حضرت سیدنا عیسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نو طلب کیتا ویسی حدیث پاک وچ آندا جس ویلے اللہ بلائے سن اور آ میرا عیسیٰ حدیث وچ آندا حضرت عیسیٰ دے جسم مقدس تے کپ کپی تاری ہو گئی کو مشکل مرحلہ بہت مشکل مرحلہ. وہ پیشی کو آسان پیشی نہیں میرے بھائیو او میرے بھائیو وہ پیشی آسان ننے. سیدہ طاہرہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے سامنے جدو تذکرہ ہویا نا پریشان ہو گئی کیا اللہ بن سی کے بس اے دعا کیتی کرو میرے بھائیو دعا کیتی کرو اللہ دن قیامت دے انج نہ آکھے بہی کیوں کیتے بس اے نہ آکھے. ایک تے اللہ پوچھ سی تے صحیح نا اے کیتئی کیتئی اے کیتئی اے کیتئی اے کیتئی اے کیتئی ایک کہوے کیوں کیتئی جس کو اس چا پوچھا نہ کیوں ہو گیا
وہ تباہ و برباد ہو گیا۔ اللہ اساں سارے نو بچا، اللہ بغیر حساب دے معاملہ کرے۔ بہت مشکل ترین مرحلہ، مشکل ترین مرحلہ وہ جڑا حساب یسیر دا ذکر قرآن وچ آیا نا، اس کا مطلب اے وے اللہ پاک جن ایک حدیث پاک وچ مفہوم ہے، ایک بندے نو اللہ سدیسی دن قیامت دے، اللہ اتے اپنی غفران دی چادر پا کے سی، تھلے چھپا کے پوچھ سی، میرے بندیا ہی کم کیتے ہی نا؟ جی میں کیتا جی۔ چھوٹے چھوٹے اللہ پوچھنے شروع کرے سی، اے ہن اپنی جائی تے اندروں سوچیندا پیا، میں تا گیوں یہ ساریاں دا اقبال جرم کیتی ویندا، سوچیندا بھی یہ تا نکے نکے تے اللہ جے ہنے بڑے پوچھن لگ پوسی وات، میں تا گیوں۔ اللہ پاک پوچھ دیاں فرمیسن، مینڈیا بندیا تو دنیا چھن سارے کم کیتے، میں دنیا چ بھی تونڈے گناہاں تے پردہ پایا، اج دن قیامت بھی میں پردہ پا کے وچوں تین بخش دیتا۔ اللہ سڈ نال کوئی یہو جہا معاملہ فرما دے، اساں حساباں کتاباں جو کہ ایوائیں کوئی نہیں میرے مولا، اسی تو اپنے ایک سادہ حساب نہ دے سکتے، بغیر حساب دے معاملہ کرے۔ سیدنا عیسیٰ علیہ السلام نو اللہ طلب کر کے پوچھ سن، اذ قال اللہ یا عیسی ابن مریم اانت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ قال سبحانک ما یکون لی ان اقول ما لیس لی بحق ان کنت قلته فقد علمت تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک انک انت علام الغیوب ما قلت لهم الا ما امرتنی به ان اعبدوا اللہ ربی وربکم وکنت علیہم شہیدا ما دمت فیہم فلما توفیتنی کنت انت الرقیب علیہم وانت علی کل شیء شہید۔ عرض کرنا چاہتا ہوں حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ مخاطب کرے سنتن نا گن کے، حضرت آدم نو بلایا تے نا گن کے، حضرت نوح نو بلایا تے نا گن کے، حضرت ابراہیم نو بلایا تے نا گن کے، حضرت موسیٰ نو بلایا تے نا گن کے، حضرت زکریا نو بلایا تے نا گن کے، حضرت یحییٰ نو بلایا تے نا لے کے، حضرت عیسیٰ نو بلایا تے نا لے کے، حضرت موسیٰ علیہ السلام نو بلایا تے نا لے کے، پر تھمے علی تے قربو جوار دے مسلمانوں سنو اشاعت التوحید علیہ کولو سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے اس مقدس عنوان تے، لیکن لوگوں جدو میرے پیغمبر دا وار آیا، جدو میرے نبی دا نمبر آیا، جدو آمنہ دے لال دا نمبر آیا، اے جدو عائشہ دے شوہر دا نمبر آیا، جدو حفصہ دے شوہر دا نمبر آیا، اے جدو فاطمہ رقیہ زینب ام کلثوم دے ابو دا نمبر آیا، اے حسنین کریمین دے نانے دا نمبر آیا، اے لوگو جدو میرے مصطفیٰ دا نمبر آیا، صدیق اکبر دے داماد دا نمبر آیا، عمر فاروق دے داماد دا نمبر آیا، عثمان دے سسر دا نمبر آیا، علی دے سسر دا نمبر آیا، کائنات دے سردار دا نمبر آیا، خاتم النبیین دا نمبر آیا، صلی اللہ علیہ وسلم دا نمبر آیا۔ میرے رب نے طرز تکلم بدل دیتا، طرز تکلم بدل دیتا، انج نہیں آکھیا یا محمد یا محمد یا محمد، نہیں کدی میرا پیغمبر اپنی چادر اتے کیتی پیا تے اس آکھیا یا ایھا المزمل یا ایھا المدثر یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، کدی آکھیا وکیلہ یا رب ان ہؤلاء، کدی آکھیا یاسین، کدی آکھیا طٰہٰ تے کدی آکھیا یا ایھا النبی۔
میں نے یا ایھا النبی دا اللہ پاک پیا دن سنائے لوگ مغالطہ دے دن لوگاں بیچاریاں اللہ انہاں بھی سمجھ دے وے تے مغالطے آلیاں نو اللہ غلطی تو بچا کے یہ پچھلے پھرا آمین کو نے پیا دے مولوی صاحب اکا وہ اللہ دا نام ہے کہنے واسطے تو سوچ کے دکھا یا ایھا النبیو توجہ کرائے مسلمانوں او میریاں سن کے میریاں اگاں میریاں گلاں دسن آلہ نبی کس دیاں گلاں اللہ دے نبی کول وحی کتھوں آندی آئی میریاں سن کے اگاں میریاں دسن آلیا یا ایھا النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنی وسراجا منیرا اللہ پاک فرمایا مینڈیاں سن کے اگا میریاں دسنا لیا میں تتن بنایا ہی شاہدے میں تتن دنیا میں کے بنا کے بھیجیا ہے شاہد بنا کے بھیجیا ہے ان شاہد دے مانے تے لوگ بھڑن لگ پوندے نے کوئی آدھا ہے شاہد دا مانا ہوندا ہے جی گواہ تے گواہ او ہوندا جڑا موقع تے ہوئے جڑا موقع تے موجود نہ ہوئے او گواہ نہیں ہوندا لہذا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ہو گئے شاہد شاہد واسطے ضروری کہ موقع تے موجود ہوئے جے موقع تے موجود ہوئے او حاضر بھی ہوندا ہے تے ناظر بھی ہوندا ہے بل لوگ مانا کرن لگ پوندے اے حاضر و ناظر نبی اے حاضر و ناظر نبی میرے بھائیو اس مغالطے نو بھی دور کر گنو جے شاہد دا مانا یہی ہوندا ہے جڑا تہاڈا فلسفہ پیا بیان کریندا ہے تہاڈے فلسفے نو من لویے تہاڈے فلسفے دا اعتبار کر لویے تہاڈے فلسفے تے یقین کر لیے اگرچہ کہ اساں تا فلسفیاں دے جڑا تے خواص بھی کدے نہیں مننے کیونکہ اس اسلامی اصولاں دے خلاف ہوندے نے لیکن چلو تہاڈا فلسفہ من لیندیاں ذرا میں تھوڑی جئی توجہ تہاڈی قرآن والے پاسے کرنا چاہندا ہاں اللہ دا ایک پیغمبر ہے اس پیغمبر نو کوٹھی وچ بند کیتی کھلوتی ایک عورت بس گناہ دی دعوت پئی دیندی ہے او اللہ دا پیغمبر اس جڑا دعوت ہے گناہ دے بارے چ کیا ہے معاذ اللہ انہ ربی احسن مسوایا انہ لا یفلح الظالم ولقد ہمت به وہم بها لولا رأى برهان ربی كذلك لنصرف عنه السوء والفحشاء انه من عبادنا المخلصين واستبق الباب وقدت قميصه من دبر والف يا سيدها لدى الباب قالت ما جزاء من اراد باهلك اے پردے بنجو اگے اللہ دا قرآن فرمائندا بشہد شاہدن بشہد شاہد من اہلها ان کان قمیصه قد من قبول فصدقت وهو من الكاذبین وان کان قمیصه قد من دبر فكذبت وهو من الصادقین ہن ویکھو میرے بھائیو اے جڑا بندہ گواہی پیا دیندا اے اس مقام تے کوٹھے وچ کوئی نہیں لیکن اللہ دا قرآن قبول پیا کریندا فرمایا یا ایھا النبی انا ارسلناک اچھا پڑھو شاہدا مبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا کتنیاں صفتان کتنیاں اے پہلی ان آ گئے حضرت مولانا
عطا اللہ بندیالوی صاحب زیدہ مجدو، اللہ انہاں دی عمر وچ، انہاں دے علم وچ، انہاں دے تقوی وچ اللہ برکت عطا فرمائے۔ اچھی آمین آکھو تے ڈھڈو آمین آکھو۔ الحمدللہ ثم الحمدللہ۔ اے منہ تے کرنا ویسے میں مناسب بھی نہ سمجھیندا ہے بھی نہیں ٹھیک، لیکن میں تحدیث بن نعمت دے طور تے آکھ رہا ہوں۔ اسی خوش قسمت لوگ ہاں، بڑے خوش قسمت ہاں کہ اس دور وچ جڑا قحط الرجال دا دور ہے، اللہ تعالیٰ نے سن ایہو جے لوگ عطا فرمائے جڑے لوگ اس وقت امت مسلمہ دی قرآن اور سنت دے لحاظ نال صحیح معنیاں وچ راہبری کر رہے ہیں۔ اللہ تعالیٰ انہاں دی محنت نو سائی نو اللہ چار چاند لا دے۔ ربنا تقبل